تو سب تو پہلے بندہ ناچیز آفتاب سیال دی طرف السلام علیکم اور جملہ سینئر شورا کرام کی اجازت لینے ہویا اور سٹیج تے بہت دیندار آدمی بیٹھے جی ایک مسئلے دی گل شاہ جی کے پوچھوں آئندہ تو انشاءاللہ تو میں انہوں آکسن کو جنا جو شہر کملے ہونگے آفتاب سجدے چ موقع چا زندگی نہ اتھے پھٹن نہ اتھے آنجن تیرے متھے تکست وانجن نہ اتھے پھٹن نہ اتھے آنجن تیرے متھے تکست وانجن آفتاب اللہ کا اے پیادہ ہے جو چار سنت فرض پانجے تعبیران جیسیاں سچ ہویاں اس خواب دا منکر کے لکھیے تعبیران جیسیاں سچ ہویاں اس خواب دا منکر کے لکھیے جینو جوری آپ پسند کیتا ہے نایاب دا منکر کے لکھیے اور زرکان آفتاب تلیندہ رہے زر یاب دا منکر کے لکھیے جے آل دا منکر کافر ہے اصحاب دا منکر کے لکھیے شاہدی ذاتاں اللہ پاک دی وانڈے ظرف دی کمی ویکھی کر ذاتاں اللہ پاک دی وانڈے ظرف دی کمی ویکھی کر سمجھ کے اپنی ماں دا صدقہ کہیں دی امی ویکھی کر اور آفتاب حساب برابر حسن جیڑا گڈنے چاہ کے مرنے جیڑی اکھ نال اپنی وینا ہر دی جمی ویکھی کر ذاتاں اللہ پاک دی وانڈے ظرف دی کمی ویکھی کر سمجھ کے اپنی ماں دا صدقہ کہیں دی امی ویکھی کر اور آفتاب حساب برابر حسن جیڑا گڈنے چاہ کے مرنے جیڑی اکھ نال اپنی وینا ہر دی جمی ویکھی کر جناب مان مرتضی لکھلانا صاحب تہاڈی نظر شیر دی پیاں دی پی تے پلنا پیاں دے لیکھ وچ جناب صابر صاحب پیاں دی پی تے پلنا پیاں دے لیکھ وچ جیاں دے حق مری گئے جیاں دے لیکھ وچ ایسے آفتاب اے قیامت ویلے جو نہیں سنانی باپے چکھوٹ رکھیا ہے تیاں دے لیکھ وچ بہت خوبصورت سے